دے رسول نالو اگے نہیں بڑھنا. مثال دے طور تے اج مغرب دے تسی کنے فرض پڑھے نے با جماعت؟ کنے پڑھے نے پنڈ چ؟ سارے ملک جی 3 ہوندے نے، تسی بول دے کیوں نہیں؟ مغرب دے روزانہ کنے فرض پڑھ دے ہو؟ تے جے کدے کدے تسی کہو مولوی صاحب آج ساڑا دل کر رہا ہے 4 پڑھا دے ہو، سورت بھی پڑھی جائے گی، سورت فاتحہ بھی، دعاواں بہتیاں، ایمانداری نہ دسو اور مغرب دی نماز ہو جائے گی؟ ثواب ملے گا تو انہوں؟ اچھا اج رات فجر ہون آئے گی تے روزانہ 2 پڑھ دے ہو، جے تسی اج فجر دیاں کٹھیاں 4 نیت لو نماز ہو جائے گی؟ بولو. کوئی بابا کہے کہ میں روزانہ ایتھے سورہ فاتحہ پڑھ دا، آج میں بدل گیا سجدے اندر سورہ فاتحہ پڑھاں گا، سبحان ربی اعلیٰ ایتھے پڑھاں گا اور نماز ہو جائے گی؟ کیوں نہیں ہوئے گی؟ بولو دسو. اے نبی پاک دا طریقہ نہیں، اے نبی پاک دا ایتھے راج اللہ دا چلے گا، رواج طریقہ محمد کریم دا چلے گا صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم. راج اللہ پاک دا، رواج نبی پاک صلی اللہ علیہ وسلم دا. عقل کہندی ہے کہ جراباں دے تھلوں مٹی لگ دی ہے، تھلوں مسا کیتا جائے. حدیث مصطفیٰ دے اندر آؤندا جراباں دے اتوں مسا کیتا جائے. ایمانداری نہ دسو عقل دی نہیں چلے گی، ایتھے نبی پاک دی حدیث دی مننی بات مننی پائے گی. جو آقا نے فرمایا، جو حدیث اندر آیا ہے وہ بات مننی پائے گی. اور دین اندر عقل چل دی، بولو بولو، دین اندر عقل چل دی نہیں. میں گزارش کر رہا ہوں لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. اللہ اور ان دے رسول نالو اگے بڑھنا. جیڑا بندہ نبی پاک دی سنت اندر اپنے ذہن نو اپنے دماغ نو ملا لوے اے بدعت ہو جاندی ہے. بدعت دے متعلق نبی پاک فرماندے نے کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. اور نوجوانوں بابیو اے میری پہلی گزارش ہے لا تقدموا بین یدی اللہ ورسولہ. اللہ اور ان دے رسول نالو اگے نہیں بڑھنا. سنت دی اہمیت ہے، سنت نال محبت کرنی، پیغمبر دے طریقے نال محبت اور پیار. اور سنو